سارا کالا ہو چکیا سی. آپ فرماتے ہیں کہ حضور اپنے پتر ابراہیم نو اوتھے لے آ کے نا جڑا اپنے پتر نال پیار کردے سن اس کوٹھڑی دے وچ لے آ کے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے غلاموں حضور اپنے پتر ابراہیم دے نال پیار کر رہے تھے. حضرت امام حسین دے نال بھی پیار پہ کردے ہیں. ایک کندھے تے بٹھا کے ایک زانو تے بٹھا کے حضور اپنے پتر نال پیار کر رہے تو دوسرے زانو تے اپنے دوترے حسین نو بٹھا کے پیار پہ کردے ہیں. اللہ رب العزت نے جدو پیار ویکھیا نا اللہ رب العزت نے جبریل علیہ السلام نے فرمایا کہ جبریل عرض کی تھی یا اللہ حکم ہوئے فرمایا کہ میرے یار کو لے جا میرے یار نو کہہ دے یہ تہانوں پیارے لگ دے نے تو سانوں بھی پیارے لگ دے نے. اینج کرو کہ ایک تسی رکھ لو ایک سانوں دے دیو. جبریل علیہ السلام حضور نبی کریم علیہ السلام دی بارگاہ دے وچ حاضر ہوئے عرض کردے نے نبی اللہ پہ فرماندا ہے اے دوویں تہانوں بڑے پیارے لگدے نے تے سانوں بھی لگدے نے انہاں وچ ایک تسی رکھ لو تے ایک سانوں دے دیو. نبی کریم علیہ السلام نے ایک دفعہ اپنے پتر ابراہیم والے ویکھیا تے ایک باری اپنے دوترے حسین والے ویکھیا تے ویکھ کے نا دل وچ خیال آیا کہ جی اگر میں اپنا دوترا حسین دیاں تے میری بیٹی زہرا روے گی انہوں زیادہ غم ہوئے گا. اگر میرا پتر جاوے گا تے مینوں زیادہ دکھ ہوئے گا کیونکہ میرا پتر ہے. تے فرمایا کہ جبریل جا پھر میرا ہی پتر لے جا میرا ہی لے جا پتر. گرامی قدر حضرات حضرت ابراہیم علیہ السلام نبی دے پتر دا وصال ہویا. حضور نبی کریم علیہ السلام اپنے پتر نو گودی وچ اٹھا گئے. حضور آقا علیہ السلام روئی جا رہی. حضور نے اپنے پتر دی قبر بنائی. حضور اپنے پتر دی قبر بنا کے دن بھی روندے نے رات بھی روندے نے. میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے ٹر گئے نے اے دلدار دلا دے اے مطلو چکے محارا اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جد یارا. حضور نے اپنے پتر دی خبر بنائی. حضور دن بھی روندے نے رات بھی روندے نے. ایک دن حضرت امام حسین کھیل دے اپنے نانے دے کولو گزر گئے. حضور نے فرمایا پتر حسین آ جا میں تیرے تو پتر قربان کیتا ہے. حسین آ کے اپنے نانے دے سینے لگ گیا. عرض کی نانا روئی نا تو میرے تو ایک قربان کیتا ہے ویلا یا لین دے میں سارے قربان کر دے. فرمایا کہ ویلا آ لین دے میں سارے قربان کر دے مانگا. یار پتر قربان ہونا کسی دکھا ایک میت ہوئے تھے پورے پنڈ والے نے سکون نہیں ہوتا تے جتے لاشاں نہ ڈھیر لگیا ہوئے تے اس حسین دے دل تے کی گزر دی ہوئے